ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ورزقات و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم آل محمد۔ حضرت امام حسین علیہ السلام دی عظمت جتنی بلند ہے اتنی بلند صلوات تلاوت۔ صادق آل محمد فرمیندن جڑا بندہ سڑی ذات تے درود بھیجے اندر رزق وچ کمی نہیں آندی، سارے صلوات تلاوت۔ حضرت امام رضا بادشاہ فرمیندن اس بندے دے صغیرہ و کبیرہ گناہ معاف ہوندن جڑا بندہ سڑی ذات تے کھلے چہرے نال درود پڑھ دے، سارے صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جندہ کھائیے اندہ گائیے سارے موالی سجاہت بلند کر کے نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد ہر دشمن تلانت، جناب سیدہ دے دشمنہ تلانت، عزاداری دے دشمنہ تلانت، عزاداران دے دشمنہ تلانت۔ حضرت امام زمانہ دی آمد جتنا دل مچل دے اتنی بلند آواز نہ لکھ صلوات تلاوت۔ دعا ہے اللہ تو دس عظیم بارگاہ شٹورایا قبول فرما، جتنے جتنے قدم تو چل کے آئیو مالک اجر عظیم عطا فرما۔ بندہ منگدہ اتھاؤں ہیں جتھا بندے کو یقین ہوئے میں منگا تے خالی نہ ہٹ ساں، تو امین ہر بندہ اس یقین نہ لاکھے توڑے درمیان 12واں امام موجود ہے تے 12واں امام انتظار چھے بھی تسی کچھ منگو تو میں کچھ دے کے جا۔ الہی جتنے بیمار ہیں مولا صحت عطا فرما، بالخصوص سید نورانی شاہ صاحب کو مالک کلی صحت عطا فرما۔ جتنے بے اولاد ہیں صدقہ میری سین دی اجڑی جھولی دا مالک اولاد نرین عطا فرما۔ بہت بڑی دعا توڑے حق کچھ منگ رہی ہیں، جتنی بڑی دعا ہے اتنی بڑی امین آکھو۔ مالک سارا کو کربلا و شام دا دوار بڑھا، لکھان دی ہکا دعا ہے میرا مالک 12ویں حجت جل ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے ایک صلوات سارے اونچی آواز میں۔ اجازت ہے بابا، ساریاں دی مرضی ایک دو جملے عزت آل محمد دے، اون دے بعد ایک جملہ مصائب دا۔ میرے جسم وچ جے تائیں ساہ ملسی، میرے جسم وچ جے تائیں ساہ ملسی، ساہ وچ نجف دا شاہ ملسی۔ اگر تھک نہیں گئے تو پہلا جملہ حوالے کر رہی ہیں، جتنا بول سکتے ہو اتنی دعا کرے۔ میرے جسم وچ جے تائیں ساہ ملسی، ساہ وچ نجف دا شاہ ملسی۔ غمخار سرات دی پل تے جے کو شاہ ملسی او کو راہ ملسی۔ توڑے ہاں سلامت ہو میں توڑے ہاں تجھے حیدریہ جے کو شاہ ملسی او کو راہ ملسی۔ دو جملے عزت آل محمد دے سننے دے بات پڑھنا مسائب ہی ہے۔ اللہ نے تو کو ایسے امام عطا کیتن جڑے زبان کو حرکت دے میں تا اللہ دا قرآن بندہ ہے۔ اے بہاول پورے میری پہلی مجلس بھی نہیں، بتوڑی توجہ ہو جاوے تو پڑھنا میں مسائب بھی ہے۔ توڑے ذہنہ دے قریب کر کے ایک جملہ آکڑا چاہنا، اللہ تو نے ایسے امام عطا کیتے۔ امام بہرہ نماز ہک ہے، امام بہرہ طریقہ ہک ہے، امام بہرہ سلیقہ ہک ہے، امام بہرہ اٹھن ہک ہے، امام بہرہ ٹرن ہک ہے، امام بہرہ میدان جنگش گھوڑے تے سوار ہومن دا انداز ہک ہے۔ تو سی تھک نہیں گئے جملہ میں ہونا کنا چاہنا، امام بہرہ دشمن تے وار کرن دا انداز ہی کے، امام بہرہ ٹورن ہی کے، بولن ہی کے، اٹھن ہی کے، سارے دن دا ذکر سنے ہو یا نے تھکانی سے جملے تے دور ہے جے توڑی توجہ میرے علی پاسے ہوئے۔ کتنا شیعہ مان کریں امام بہرہ تے خون ہے کہ اے میار توڑی عزاداری دا بسم اللہ جدے ہاتھ نچے حیدری آئے۔ اللہ 14 رہبر دیتے نہیں، سارے سید نہیں، سارے کریم ہیں سیدادہ، مگر ساجد بھائی جنہ بڑا کریم ہے نا، اندھا نا حسین ہے۔
جیڑا دین لگیا نہیں دے تھا جو منگن والا کون ہے؟ حسن بھائی سید آدھا ایک عیسائی ریٹر نے گل لکھ کے گل مکا چھوڑی ہے، ظفر سائیں دعا کرے اس آگے بھئی یزید بار بار کیوں آیا ہے تے حسین ایک بار کیوں آیا ہے؟ تھکو نہیں بابا، یزید بار بار کیوں آیا ہے تے حسین ایک بار کیوں آیا ہے؟ یزید کل بھی ڈھیرن، یزید آج بھی ڈھیرن اور ہمیشہ ڈھیر راسن، حسین کل ہی ایک آئی۔ بولو یار، بولو یار، بولے کرو ذکر۔ یزید کل ڈھیرن، آج ڈھیرن، ہمیشہ ڈھیر راسن، حسین کل ہی ایک آئی، حسین آج ہی ایک کے اور حسین ہمیشہ ایک راسی، حسین پنجا چی ایک کے، حسین 12 چی ایک کے، حسین 14 چی ایک کے، جیندے ورگا کوئی نہ ہوئے اوکو حسین آ دیں۔ یزید بار بار آیا ہے، حسین ایک بار کیوں آیا ہے؟ گل لکھ کے تے گل مکا چھوڑیے بہاول پورا لے ہوں۔ اسے کہ یزید دی ماں چیاں کئی ماما آئیاں ہن، آندیاں پئین اور آندیاں راسن، نہ کوئی بات زہرا آئی ہے۔ بولو یار، ذکرچ بولے کرو، ذکرچ بولے کرو۔ تجھے حیدری آئے، نہ کوئی بات حسین آیا ہے۔ چلو بیدار ہوا تو جملہ ہون حوالے کرا۔ 6ویں امام تے کامران صاحب جی ایک بندے سوال کیتا بے مولا اللہ زبان کس وقت سے بنائی ہے؟ زبان کس وقت سے بنائی ہے؟ سرکار میں تو دسا تیرے نزدیک زبان اللہ کس وقت سے بنائی ہے؟ وہ کہا کہ مولا میں جدو کوئی چیز کھاواں تو میں کو ذائقہ ایگزیکٹ سے دی ہے۔ مولا اندی گل سنی ہن کائنات دیاں خوشیاں تیرے چہرے 6ویں امام دے چہرے تے آئیاں۔ سرکار ایسی گل کی تھی اٹھ کے بھی بولت حق دا نہیں ہوندہ، سارے دن ذکر سنیا نے تھک گئے ہو، جتنا بولے سو میں دعا کرے سا کائنات دیاں خوشیاں امام دے چہرے تے آئیاں۔ تیرا 6واں امام پہ فرمیندہ ہے اللہ زبان میں نے قسم اس مالک دی جندے قبضے قدرت چ میں جعفر صادق دی جانے، اللہ زبان ذائقیاں واسطے نہیں میرے دادے دی عزت بولن واسطے بڑھائی ہے۔ ہن تیری مرضی ہے، چوک چ بول یا مجلس چ بول۔ بسم اللہ بابا، مہربانی بابا، سلامت رہو، سلامت رہو سہی، سلامت رہو، ہر سلامت ہو۔ میں دو جملے باقی، میں مکائی کھڑا بابا، دو جملے باقی۔ دا محرم حسین علیہ السلام دی شہادت دے بدلے اللہ حسین کو 3 انعام عطا کیتن۔ وہ 3 انعام سن لو تے میں مسائب پڑھا۔ حسین علیہ السلام دی شہادت دے بدلے اللہ حسین کو 3 انعام عطا کیتن۔ پہلا انعام امامت والا مقدس اور طاہر عہدہ اللہ حسین دی جادے چ رکھیا ہے۔ مہربانی بابا، اللہ حسین دی جادے چ رکھیا ہے، اے پہلا عہدہ۔ دوسرا عہدہ جڑا اللہ حسین کو دیتا ہے دا محرم، جڑی دعا کتھائیں قبول نہ ہوئے وہ 2 جگہ تے جلدی قبول ہوندی ہے، یا اللہ دا گھر ہے یا حسین دا گھر ہے۔ بولو یار، بولے کرو، ذکری سونے لگ دے ہو بابا۔ یا اللہ دا گھر ہے یا حسین دا گھر ہے۔ اور حاج صاحب استطاعت تے واجب ہے، زواری ہر کہیں تے واجب ہے۔ تیرے امام پہ فرمائے دے بھاویں نمک نہ لکھاونی پوی ایک بار کربلا ضرور جاویں۔ سائلہ کے مولا اندی کیا وجہ ہے؟ بار بار آکھیا نے بھی بھاویں نمک نہ لکھاؤ ایک بار کربلا جاؤ۔ سرکار میں تاں بار بار پیا دیاں تاکہ تاکو پتہ لگے جنت دا کیڑا رستہ کیڑے پاسے ویندا ہے۔ بولو یار، توڑا ہی علی امام ہے۔ بسم اللہ بابا۔ اے دوسرا انعام جو جڑی دعا کی تھائیں قبول نہ ہوئے، اور حسین دے زوار دا مقام پڑھا جڑے مولا دے زوار ہو، پتہ نہیں معرفت دے کیڑے درجے تے پہنچ ویسو، جڑے حاضر ہو حسین علیہ السلام دی شہادت دے بدلے دوسرا عہدہ ہے، اے دوسرا انعام ہے جڑا اللہ حسین کو دیتا ہے۔ اور کتنا مقام ہے حسین دے زوار دا، بروز معاشر جتھا کوئی کہندہ نہ ہو سی اتھا ایک صدا سی اینا اینا زوار الحسین۔ آؤ سامنے اکبر دے بابے دے زوار پیا میں تے آواز قدرت اسی اپنی مرضی نال 50 بندے دے ہاتھ پکڑو تے جنت لے جاؤ۔ اے حسین دے زوار دی عزت ہے، اپنی مرضی نال 50 بندے دے ہاتھ پکڑو تے جنت لے جاؤ۔ اور تیسرا انعام ختم ہوگی پڑھائی، خاک شفا، لا علاج مریض کو کھواؤ تو او کوئی شفا مل ویسے، او کوئی کھواؤ تے شفا مل ویسے۔ اتنی عزت ہے حسین دے شہر دی مٹی دی۔
نبی دی حدیث ہے جڑے بندے مٹی کھادی توبہ نہ کیتی ہوں دا جنازہ پڑھنا حرام ہے. تے تیرا امام پیا فرمیندا ہے اٹھ کے بھی بولا تو حق ادا نہیں ہوندا. سارے دن دے تھکی ہوئے جتنا بولے سو میں مہمان دعا کر کے لگا ویسا. تے امام پیا فرمیندا ہے جیڑا بندہ کربلا دی مٹی کھاوے ہوندے تے جہنم حرام. اتنا مقام ہے حسین دے شہر دی مٹی دا, اتنی عزت ہے حسین دے شہر دی مٹی دی, اتنا مقام ہے خاک شفا دا. ہن میرے تے کرو سوال بلا علاج مریض کوئی کھوا ہو تو او کوئی شفا مل دی ہے, کیوں اتنی عزت ہے خاک شفا دی؟ بہاول پرالوں اندے اکبر دا خون شامل ہے, اندے قاسم دا خون شامل ہے. انشاءاللہ 12 دسمبر بھی 24 سفر بھی 3-4 جمادی ثانی بھی جو زندگی ہے تراج کے مکانہ حسن آخری مکانہ ہی. سارا دن انتظار کیتی نے جو غریب دی شہادت سننی ہے, شہادت ہوندی سننی ہے جے کو ہک ڈو نہیں. میں آغا نسیم صاحب دے جملے تو آغاز کرے نا او پڑھ دے ہوندے ہیں بھی ہک بندے دے ہوندے 2 ہاتھ تے 9 لکھ دے ہیں 18 لکھ ہاتھ. یعنی شبید انتظار اس بندے دی ہے نکلا سی او پڑھ دے ہوندے ہیں 18 لکھ ہاتھ چوں کوئی ہاتھ ایسا نہیں جڑا حسین تے نہ اٹھیا ہو. اللہ تو رہائے قبول فرماوے, اللہ تو ماتم قبول فرماوے. اے ہائے جڑی تیرے جگر چنے تو تھک گیا میں تے گھر لگا بنے ہاں حسین نال سانگا تبہ گئے بابا. کوئی ہاتھ 18 لکھ چوں ایسا نہیں جڑا اکبر دے بابے تے نہ اٹھے. جن مارن دا والی نہیں آندا اس بھی حسین نو مارے آئے, جنو ہتھیار چاون دا ڈاوی نہیں آندا اس حسین نو مارے آئے. کسے تیر مارے آئے, کسے تلوار مارے آئے, کسے نیزہ مارے آئے. جے اکبر دے بابے دی غربت سن سکدے تس تو ڈوکھا لفظ کوئی نہیں. تے جین دے ہاتھ کوئی شے نہیں آئی او کربلا دی گرم ریت غریب دے زخمات سے. اللہ تو رہائے قبول فرماوے, اللہ تو ماتم قبول فرماوے. اور 2 شہید نہیں 2 شہیدن جنہ دے جنازے برآمد نہیں ہوندے, جنہ دیاں شبیاں برآمد ہوندیاں. المال دا علم برآمد ہوندے تے حسین علیہ السلام دا ذل جناح برآمد ہوندے. تو تھک گیوں میں گھر لگا ونجیاں تو بیٹھے تے بیٹھا رومن واسطے ہے. میں وجہ دس رہی ہاں تے تیری ہائے نکلا سی کیوں انہاں دے جنازے برآمد نہیں ہوندے, شبیاں برآمد ہوندیاں. بہاول پرالو اے وجہ ہی جس وجہ تو جنازے برآمد نہیں ہوندے عباس دی لاش چاون دے قابل نہیں ہے. اے ہائے جڑی تیری نکل آئی ہے, ہائے تیری نکل آئی ہے. تو تھک گئی ہوئے ہاں گھر لگا بندے ہاں بسم اللہ بابا بسم اللہ بابا. اللہ تیری ہائے قبول فرماوے. نوکر ہاں اے تیری ہائے مولا قبول فرماوے. نوکر ہاں میں نوکر ہاں. عباس دی لاش چاون دے قابل نہیں ہے تے ہن عزاداری ہے جن دی ہائے نہ نکلے حسین دی چاون والا کوئی نہ ہے. واہ واہ. اللہ تیری ہائے قبول فرماوے, اللہ تیرا ماتم قبول فرماوے. جڑے ہائے کر سکدے ہو پاسے نال بیمار رت پیا روندا ہوئے. اور اصل میں کئی بندے شرما کے روندے مجلس وچ. او کیوں شرما کے روندے؟ جڑا بندہ روندا پیا ہوئے تے شکل بگڑ ویندی ہے. او مومن تاں شرما کے روندے جو بگڑی ہوئی شکل کو دوسرا مومن نہ دیکھے. تیرے چوتھے امام دے سامنے مجلس ہوئی تے امام ڈٹھا ایک مومن ہے جڑا روندا ہے پر جد آنسو آندے سامنے رومال کر لیندا ہے. اتھو تیرا چوتھا امام اٹھیا تے مومن دے کول آ کے دن بڑا امیر ہے. اسے کہ مولا او کیویں؟ امام فرمائے بڑا امیر ہے. اسے کہ مولا او کیویں؟ سید آدھے تینوں چہرہ چھپان واسطے رومال تو ملیا ہے. امام آدھے میری ماما ایڈیاں غریب ہیں جنہ کو چادر ہی نہیں ملی. اللہ تو دی ہائے قبول فرماوے. نہ شرما کے رونے کرو حسین دی شہادت پڑھوا بابا. نوکرہ بابا نوکرہ بابا. میں اتھو بھی وین شروع کر دے ماں تے وین دے معیار تے عزاداری سن رہے ہو لیکن بھائیاں دی سال دی محنت ہے. میں 2 جملے تھوڑے حوالے کرے نا. دا محرم اکبر دی لاش چاہی حسین, ود قاسم دے ٹکڑے چاہی حسین, سارے ڈی پتراں بھیراواں دیاں لاشاں حسین چیندہ رہی ہے.
سارے ڈی پتران دیا لاشاں حسین چیندہ رہی ہے، مہمانہ دیا لاشاں حسین چیندہ رہی ہے، تے وین کرے آ پرددار ہن اکبر لہ گیا ہے، ہن قاسم لہ گیا ہے، جن ہائے نے کی تھی سوکھے لتھن بولو بابا. آخری قربانی آئی 6 ماہ دا علی اصغر. ایک قبر حسین تے میرا ہاتھ ہے، قبر حسین تے میں ہاتھ رکھ کے پیادا. واحد شہید علی اصغر ہے جنہوں بیبیاں رونیاں کوئی نہیں. ہن میرے تے کرو سوال، قربانی تے بہوں وڈی آئی، اکبر کرونیاں، قاسم کرونیاں، مہمانہ کرونیاں، پردداراں دی مجبوری کیڑی آئی جو رو نہیں سگیاں. میں دساں مجبوری تے تیری جگر چوہائے نکلے پیو دفن کیتا ہے تے پرددارہ ارادہ کیتے رون اجا رونیاں کوئی نن. سیدہ دے میریاں بھیڑا میرا آخری سلام ہوئے. واہ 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 اے ہائے تری نکل آئی. نوکرہ بابا، نوکرہ بابا، ہر بندہ رو بھئی یار، ہر بندے دا دکھ سانجا ہے. ہر مستور کو علی اصغر بول گیا ہے، ہر بی بی آدھی حسین تیرے بعد اسا کن ونجنا ہے. پہلی بھین پوچھے حسین تیرے بعد اسا کن ونجنا ہے. گرمی ہے لیکن کربلا تو وقت کوئی نہیں، جے نیت کے بیٹھے تے قضا نہ ہو سی. بئی بھین پوچھے حسین تو لگا ویسے تے اسا کن ویسوں جڑے لاہور ویندے ہو دھیاں رلا کے مکان دے من. ہن تہاڈی ہے نکل اسی دو بھیڑاں نال حسین نہیں بولا. تیجی بھیڑ اگا بات کیا دی حسین او سکیاں نے. تھوڑے بندیاں لفظ سمجھے. نوکر عباس تی بھیڑ پوچھن آئی آئی تیرے بعد اسا خیمے کی میں لاوڑے. ہن حسین رنے تے بھیڑ دو آدھا کھڑے میرے بعد نہ خیمے حسین. واہ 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 واہ. اللہ تو ماتم قبول فرماوے، اللہ تو ماتم قبول فرماوے. ایک منزل بلند کری یار تے رومنا اتنے جتنا لی دیاں دیاں چاندیاں. بھیڑا پوچھے حسین تیرے بعد سکین ونجنا ہے. حسین آدھے میرے بعد نہ خیمے حسین تے نہ لاونے پوسن، نہ پردے حسین نہ بناونے پوسن. آلیہ بھیڑ میں نے پرانی پوشاک چاہ دے، میری نماز ویلہ قریب ہے. بھین ٹوریے پرانی پوشاک چاہمن. جناب فضا گو والی علی دی تھی کن تیاری؟ اما پرانی پوشاک چاہمن. بی بی ادھی کہہ منگی ہے؟ اما میرے حسین منگی ہے. بی بی ادھی وقت مانو گلہ سین آدھی پوشاک آونجیا بعد اچ گل لگ پاؤں. جن پتہ گل ماتم آلیو ماتم کرے، جن پتہ گل ہائے آلیو ہائے کرے. سیدہ دی دائی رو کیا دیئے جدہ تیری ماں دا آخری ٹائم آئی نا تے رو کیا دیئے جدہ حسین پوشاک منگے نا ای میں سمجھائے جو بھیڑا دا آخری سلام کرڑا یا کڑا ہے. واہ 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 واہ. سونی ہائے کیتے نے بابا نوکرہ بابا. پہلے بھیڑ ویندی پئی آئی پرانی پوشاک چاون. ہن پوشاک چائی باپ علی دی تلواری چائی. حملہ پڑھوا حسین دا کیونکہ چپ کر کے نہیں لتھا اکبر دا بابا جڑے ہے پہ کریں دے ہو. حسین دی پوشاک تے نگاہ پئی، ود تلوار تے نگاہ پئی، ود پوشاک تے نگاہ پئی، ود تلوار تے نگاہ پئی. جنو پتہ ہے نا جو غازی نہیں لڑیا او بندہ ہے کرے سی. بھین دو ڈیک کے آدھے آلیہ بھین جنہ کو تلوار دی لہوڑ آئی انہ کو تا ڈتی نہیں وے. واہ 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 واہ. ادب سن کے رون دیو بابا، ادب سن کے رون دیو. تے میں تے زخمی ہاں، میں تے اکبر دی موت کھا گئی ہے، میں تے لڑی نہ سکدا. بی بی ادھی وقت دسا سیدہ دے زخمی ہاں. بی بی ادھی وقت دسا سیدہ دے زخمی ہاں. بی بی ادھی جتنا ہی زخمی ہے پتر تعلید ہیں. میں نے ایک حملہ وکھا جو شام دے ویندیاں توڑی. میں آدھی ویسا جو میرے زخمی بھرا جنگ کی تھی آئی. سیدہ دے آلیہ بھین تھکو بابا میں تھکو نہیں میں وین دے قریبا میں حملے دے بدلے منگا تے دیسیں. بھین آدھی منگ. سیدہ دے میں پیا وینا میدان میں دے ٹرن دے بعد انہ پرددارہ دی پارت ہوئے. آج دے بعد انہ دا حسین تو ہیں، آج دے بعد انہ دا عباس تو ہیں. جڑا بندہ آدھے میں مجلے سے چوینا 14 سفر ہے غریب دا چیلہ میں حسین دی سواری آمنی ہے تے میری ہے نہیں نکل دی. تو جھولی ودھا میں جملہ حوالے کرا. بھین کو پارت دے کے ہن حسین ادھے ڈٹھے جتھے معصومہ کھڑی آئے. سیدہ دے میری دھی میں پیا وینا میدان میڈے ٹورن دے بعد میریاں بھیڑا کو تانگ نہ کریں. جتھا جا ملے اتھائی سامپوے پانی ملے پیوے چاہ کہ تو منگے نہ تو تسے پیو دی دی ہے. واہ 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 واہ. سونی ہائے کیتی ہے، سونی ہائے کیتی ہے. علی دیاں دھیاں تیرا ماتم قبول فرماویں.
بہن دا آخری سلام کر کے حسین عمر ابن سعد دے دروازے تے آیا، میرے امام نیزے دی چوند رکھیے، سیدہ دے میں نے ویکھ میں تیری منت کرن نہیں آیا، جس دنیا تے عباس نہیں رہیا اتھے رہ کے میں کیا کرنا ہے، لفظ وڈا سارا ہی تھوڑے بندے ہائے کی تھی، جتھے اکبر نہیں رہیا اتھے میں رہ کے کیا کرنا ہے، تینے دسن آیا دین بہوں کھڑا ہے، او میری ترائے بھیڑا در تے کھڑیاں، میں اتھے ہی دعا منگدا پیا، سارے دعا منگو، روندے پے ہو یا نہیں روندے پے، ہر بندہ دعا منگے، دعا منگی کرو، بخت علی بندے تے اوکھا وقت نہ آوے، اور اللہ نہ کرے وقت آئی جاوے نا تا کسے شریف نال واسف ہوئے، تیر دا تلوار دا نیزے دا ہر زخم مٹ دے، زبان دے تانے دا زخم نہیں مٹ دا، جدہ حسین آدھے یو ڈی لاون دے میں او میریاں بہنہ کھڑیاں، اے حرام زادہ ہون تتائیں منتیں کرنی ہیں جو تیرا ریا کوئے نہیں ہے۔ واہ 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 واہ، یہ سونی ہائے کیتی ہے بابا، سونی ہائے کیتی ہے، ہون تتائیں منتیں کرنی ہیں تیرا ریا کوئے نہیں، اے دنیا دے سکھاون واسطے حسین دے پانی تے نہ گئی، آدھے جین دی چیز ہوئے حکمان ہو دے، حسین آدھے ہک جام پانی دا لیا میں حسین تیری بیعت کرے نا، یہ فوجیں چلان کیتا حسین بیعت تے جوڑ گیا ہے، یہ دریات این تریت نظر آئی ہے، مشکاں چاہیاں تا مدتیاں سکی ہوئی ہیں، سید دے او کمینی ماں دا پتر تو قیامت تک گھوڑا بجا تن ہک جام ملے میں بطول دا کھیری نہیں پیتا، باقی بے وطن سمجھے پترہ مویا سمجھے بھیرام مویا سمجھے تب بھیج فوجی میرے کل بھیرا دے علمن میں نصب کرے نا میں لیکا مرے نا تیرا ہیک فوجی لیکا ٹپ جاوے میں علی دا پتری نا حسین نعرے تکبیر بلند کیتا ہے لفظ ہے بزرگاں دے حصے دا تسی سمجھ جاؤ تے ہے نکلا سی حسین نعرے تکبیر بلند کیتا ہے جی میں جو میری سین دائی دی کانڈ تے متھا رکھی کھڑی آئی بی بی ادھی اممہ بھامے زخمی ہے لڑدا تھا ودا ہے واہ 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 سونی ہائے کیتی ہے بابا بھامے زخمی ہے لڑدا ودا ہے اور درجات بلند ہوئے مورا خیال محمد کی بلا غلام حیدر کلو صاحب دے او پڑھ دے دن کربلا دے میدان اچ فوج آئی 14 لاکھ 3,82,000 بندہ حسین مارے آئے 1,18,000 بندہ شہداء دے گھوڑا مارا ہے جی ہائے کرو تو 9 لاکھ ہوئے ہیں جن علی دیاں دیاں دے خیمے لٹے آئے چھپ کر کے نہیں لتا حسین جنگ کیتی ہے اتنی جذبات حسین جنگ کیتی ہے جو کربلا دی زمین ہل گئی ہے اے ہتھ بدی کھڑا اے ہتھ بدی کھڑا سارے کو ہتھ بدی کھڑا آخری مکانے رات ہو گئی ہے دل اچ حسین تے دھیاں رلا کے بیٹھے ہو غریب دی شبی آمنی ہے تیری منت پیا کرے نا پوری مجلس مردی نال سنی ہے تن جناب عباس سے ہتھاں دا واسطہ ہی میرے بدے ہتھاں دی قدر کریں اگر پہلے وین تے رومن نہ آوے اتنی ہائے کریں جو نال مومن تیری حید گواہ بنے اتنی جذبات تو حسین جنگ کی تھی جو کربلا دی زمین ہل گئی خالق دی آواز دی جبریل جی میرا مالک جی میں آج حسین لڑدا ودا آدم دی نسل مک ویسی بھائی تھوڑا مائک دا آواز کھلا ہے مائک دا میں وین کر دے ماں آواز مالک میں کیا کرا آواز دے او سامنے ٹبے تدید مار اندہ نانا محمد ہے جڑا تاج لہائی کھڑا ہے وانجے دے نانے کو اذان دے حسین کو سجدہ پیارا ہے اللہ تو رہائی قبول فرماوے اللہ تو ماتم قبول فرماوے اللہ تو رہائی قبول فرماوے جبریل آ کے پیغام دیتا آواز ہے جی میں آج حسین لڑدا ودے آدم دی نسل مکوے سی جبریل پیغام دیتا محمد اذان شروع کی تھی محمد دی اذان دا مکنا ہا جو ماں دی حق لائیے بی بی آدھی پیو دے جلال دکھائے نی ماں دے خیر دی تاثیر دکھا بی بی آدھی لہیا نماز ویلائی بی بی آدھی جنگا چھوڑ میں ڈکر بلا دا غریب بچڑا اومے رومے جی میں علی دیاں دھیاں چاندیاں اومے رومے جی میں اکبر دی اممہ چاندی نوکرہ بابا آدھی لیا نماز ویلائی ذاکر علماما تو سن دے راندے ہو جو زلجنان 17ویں قدم تے پتہ لگا ہے میری زین خالی ہے 17ویں قدم تے آپ پہ پتہ نہیں لگا کرو سوال وقت رکا کیوں ہے بہاول پرالیو بھج داندہ جو 17ویں قدم تے کالے برکے علی بی بی
दवा की चाथा है बीबी आदि चादरी जा खवेंदी रही ओ जरा पिछा ते देख मेरा बचड़ा लह गया बीबी आदि चादरी जा खवेंदी रही हाथ चाओ बाबा हाथ चाओ माता वासे हाथ चाओ माता वासे आखिरी मुकान आई गरीब दी समारी आमनी आई जड़े है पे करेंदे हो नौकरा बाबा नौकरा उन्हां कदमां ते वापस वल्लाए तोड़े हैवाना जमीन ते टकरा मारिया सैयदा दे हैवान जमीन ते टकरा क्यों मरे ना अपनी जबान चा दे मौला मेरी गलती ना लथोवे मैं माफी मंगदा तेरी मां दी चादर जो खांदा रिया मैं कुआ दिया यराम ना लहावे ओ मेरा मना दा पल्ला होया हुसैन सैयदा दे तेरी गलती नहीं मेरी मुक गई है शबीओं लिया सी जड़े वेले मैं आखसा मसायब में हुण शुरू कीता है सैयदा दा जड़े है पे करेंदे हो सैयदा दे टुरवान आदे मौला ते कुकी में छोड़ के वन्या सैयदा दे टुरवंज में इमाम हो के पियादा आदे मौला की में छोड़ के वन्या सैयदा दे औखा टाइम में उजरत देना मौला केड़ी उजरत सैयदा दे मेरी शहादत के बाद जाकिर अकबर दा मजमून पढ़ सेन मोमिन अकबर दा जनाजा के नासेना अब्बास दा मजमून पढ़ी सी मोमिन अलम के नासेना सैयदा दे हुसैन के वादा करे ना शहादत में दी पढ़ी सी शबी तेरी अजावी राजी नौवे डावी दी डी के रोसी 4 साल दी सैयदा दी होसी तेरी वाग नव की अक्सी किथे लहाए मातम करो मरहबा अल्लाह तोड़ा मातम कबूल फरमावे निके निके बच्चे मातम पे करें दिन हाथ वो चंगा है जेड़ा तकबीरतुल इहराम में चुठे या हुसैन दे मातम में चुठे टुरवान मेरी मुक गई है इनुल जना हुक्म इमाम हुक्म खुदा समझे टुर पिया है 10 मिनट बाद मजलिस मुके जड़े सैयदो 4 साल की बच्ची होवे फुफियां तो मेरी सैन दुआ की है आदि मैं बाबे कोल वैनी आ मजलिस मुके निक्की जी बच्ची होवे तोड़ा दामन हलावे आके मैं 14 सफर चेलम दी मजलिस होना ही मैं को बाबा नहीं लभदा मैं बाबे दा पुछ दिया राड से सो बोलो राड से सो एक शामी दा दामन पकड़ा है बंदा खुदा मैं हुसैन दी थिया मैं बाबा दी कुले नहीं आ मैनू बाबा नहीं लभदा हक बनदा ई जालिम राड से आ ई राड ही दसा खंजर जमीन ते रखा ई तमाचा मारा बीबी आदि मार तक दई ओ अल्लाह मान रंग हो रे बाबा हौसले नाल मेरे चान मार ते खिदाई हुण दसा मेरा पापा किथा है हुण ते हक बनदा ई जालिम राह दसिया हुण जिन्ना हिकमे को गल आवना है मैं रोटी खाए मैं वहन करा ओ बहावलपुर लिया जालिम दे मसूमा मेरे हाथ निगाह रखे चिंते मेरा तीर वसी नहीं तेरा बाबा सी तीड़े दी पई हुसैन को तीर लगाया अभी भी आदिया न मार ओईदा गाजी मारा गया बोलो पढ़ा मसायब तेरे जिगरे ताकत है मैं पढ़ा अच्छा नौकरा आखिरी 2 वैन सुनावत में शबी मंगावा प्यू दे कोल आइए 3 वैन कीते पहला वैन करके आदि बाबा थी मिलड़ आई अगला वैन करके आदि जदा मैं तुरियम तेरिया भेड़ा दे वाल खुल गया है तीजा वैन पई करें दी अल्लाह शिमर ते लानत करे आदे हुसैन कहंदे नाल बैठा लेना है सैयदा दे जाले मेरी थी है आदे क्यों सदाई सैयदा दे पिवा ते दुख होवे दियां सदाइयां नहीं वेंदियां धियां आपे आवेंदियां आदे
تو ٹرے نہ یا میں ٹورا سیادہ دے لگی وانجے وڈا ظالم ہے تی پہلا قدم چاہیا ہے دوجا قدم چاہیا ہے تیجا چاہیا ہے حسین سجدے سر رکھا ہے تی مڑ کے ڈٹھا ہے ظالم ذرا بماری ہے معصومہ پہلا قدم چاہے دوجی ضرب چلی ہے اُدے گئی ہے جدے چاچے دی لاش آئی ہے رو کے آتی ہے پیا سائیاں کاٹ قتل کرے دو میرے پیو کوش میں رقمینہ ہر ذرا بچے تیرا جڑے ماتمی ہو ہاتھ چاہو ماتمی ماشاءاللہ سارے ماتمی ہو اور تو اڈا ہاتھ یا سینے تے آوے یا سر تے آوے شمیر ضربہ مارین نامی ضرب دیا دے حسین میں خنجر چینا تین ذرا مرے نا تیری رات کیوں نہیں نکل دیا حسین دے ظالم کانڈ کر کیا یاد کرے سے کسے سخی نال میرا واپیا شمیرہ دے چیڈا ظالم میرے ہاتھوں خنجر ٹھائے پیا حسین رونا آدھے اماں میرے گال تو ہاتھ جا لائیو آوازہ دے قاتل تھک پہ یا حسین اور ضربہ پیا چل دیا ہے معصومہ رو لئیے رو کے آتی ہے ہاتھ کاٹ میرے پیو دیا زلفا جو باشندہ کا میں جفادہ او کانڈ خالی وے اے موقع دا زلجنہ آ گیا ہے زلجنہ قریب لائیو میں ماتم لوین کرے نا موقع تک گوائے سواری آیا سوار نہیں آیا حسین دی تھی پیا دیا ہاتھ کاٹ میرے پیو دیا او زلفا جو باشندہ کا میں جفادہ او کانڈ خالی وے گوڑی لیسی اے موقع دا گواہ ایو زلجنائی حسین دے کول آیا ہے آتے مولا قریب لائیو یار قریب لائیو زلجنا قریب لائیو کول آیا ہے آتے مولا اے ڈسا تینو ماں کو لے جا تینو بھیڑا کو لے جا اکبر دا بابا رونا ہے سیادہ دا ہے او کھین واجی اکبر دی او لاشی اتے جادی ہون مسئلہ جڑے ہاتھوں ماتمی ہاتھ چاہو ایک اعلان کر دے ماں حضرات ایک ضروری اعلان سنو حسین بادشاہ مارا گئے اے موقع دا زلجنہ اچھا کرا ماتم اکبر دا بابا رونا ہے رو کے آتا ہے گھین واجی اکبر عدیلہ ہٹ نپو جادی ہونا مسئلہ دی پئیے جے کو ظالم برچی اچھا کرو سارے سردہ ماتم بھائی آدھے کنوان دی سطر پڑھو حسین دی تھی کول آئیے روکے آدھی ہے تکو چاوڑ دا نہیں ڈایا دا میں کو سربابے دا چاوڑ دے تائیں اپنا کم تھا کر چھوڑائے میں کو ہاتھ تے پیر بڑھاوڑ دے ایمارا ہے حسین آدھا ہے اور میری غربت ویک یا پاس پھرا میری دھی کوش میرا ماتم حسین یا حسین